وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا صاحب الجود والعطاء وعلى آلك وأصحابك يا سيدي يا مكين قلوب المؤمنين. اللہ جل شانہ وعما نوالہ واتم برہانہ وأعظم شأنہ بحمد ثنا امام الانبیاء حبیب کبریا سدرت راہی رب کائنات دا پاک ماہی مالک کوثر محبوب دلبر شافع محشر حامی بے کساں غم گسار جہاں سیدی سروراں احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی پاک بارگاہ اقدس اندر ہدیہ درود و سلام پیش کرنے تو بعد دعا ہے خالق لم یزل دی پاک بارگاہ اقدس اندر اللہ رب العالمین ناچیز دے دل دماغ زبان نگاہ نو ہر غلطی خطا تو محفوظ فرمائے، نفس و شیطان دے شر تو دائمی پناہ عطا فرمائے۔ ارباب فکر و دانش نہایت ہی ذوقار سامعین محتشم، مالک لم یزل دا بے حد شکر ہے کہ اس وحدہ لا شریک نے جمعۃ المبارک دی عظیم گھڑیاں دے اندر سانو اپنے پاک گھر دی حاضری دی سعادت نصیب فرمائی۔ اج دے خطبہ جمعۃ المبارک دا عنوان جس تے چند معروضات جناب دی خدمت پیش کراں گا، اس دا عنوان ہے کفار اور منافقین پر سختی کرنے کا حکم۔ دعا ہے خالق لم یزل دی پاک بارگاہ اقدس اندر اللہ رب العالمین حق بولنے، حق تے عمل کرنے اور سانو سب نو حق تے ہی مرنے دی توفیق عطا فرمائے۔ موضوع دا عنوان ہے کافراں تے منافقاں تے سختی کرنی۔ اس موضوع نو تفصیل دے نال بیان کرن دی ضرورت کیوں پیش آئی؟ اجمالاً تے میں کئی تقریراں وچ یہ حوالے دے چکیا، لیکن اج تفصیل دے نال آخری واری اس نو بیان کر کے بعض معترضین دا اعتراض او دا جواب دینا مقصود ہے کہ جڑے خاص کر میرے تے یا ساڈے بزرگاں تے ایک اعتراض کر دیں کہ اے لوگ سخت ہیں، متشدد ہیں، تقریراں دے اندر بڑے سخت الفاظ بول جاندے ہیں۔ میں اس دا یہ جواب قرآن اور حدیث وچوں دینا ضروری سمجھا، کیونکہ اعتراض کرن والیاں دی قسمیں دو۔ بعض لوگ تے اعتراض تاں کردے انہاں نو شریعت دا پورا پتہ نہیں، بے علمی دی وجہ تو کردے، جدوں بے علمی دی وجہ تو کردے تے جدوں قرآن اور حدیث اور ائمہ اکابرین دے دلائل انہاں دے سامنے آئے
ہو سکتا ہے اللہ تعالیٰ انہوں نے ہدایت دی روشنی عطا فرما دے۔ دوسرے اعتراض قسم والوں دی کرن والوں دی قسم ہے تعصب، ضد یا دنیاوی لالچ، مفاد پرستی جنہاں لوکاں دی جڑی، وہ پھر تاں اعتراض کردے ہیں بھی یار انج دی گلاں نہ ہون تاکہ اساں اپنا مفاد دنیا والا لئی رکھیے، تے جے انج دیاں گلاں ہوئیاں تے پھر پاک تے پلیت، جاہل تے گمراہ، جنتی تے جہنمی انہاں لوکاں دی ونڈ ہو جاسی، اے دے نال پھر لوگ ساڈے تو پرا ہون گے۔ انہاں لوکاں دا مقصد نہ کوئی دین ہے، وہ بیچارے خالی کلمہ تے پڑھی پھر دیں، تو کسی دربار تے حاضری دے لی تے سمجھا اسا سنی بن گئے، باقی شریعت دی وہ شین نو بھی نہیں جان دے، شریعت مصطفیٰ بہت دور ہے، انہاں ہٹنا کوئی نہیں۔ میں باویں سارا قرآن گول کے انہاں دے اندر سٹ دیں تے جتھے تالے وج جان وہ نہیں کھلنے، وہ جو رب کھولے تے کھولے، ساڈے بسو باہر۔ بہرحال اپنے بندیاں نو جڑے کوئی سنیت دا درد رکھ دیں، دوویں نال گل نہیں۔ کئی بندے تقریر سن دیں صرف محض کناں دے چسکے واسطے، انہاں نال میری گل نہیں، وہ اپنا چسکا پورا کرن تے جان۔ میری گل انہاں لوگاں نال ہے جڑے اہل سنت اپنے عقیدے دا درد رکھ دیں اور اپنے ایمان نو بچاون دا خیال رکھ دیں، جنہاں نو یہ پتہ ہے کہ میاں جدوں اکھ بند ہو جانی ہے تے قبر وچ مدینے دے تاجدار نے کم آنا ہے، تے اساں اج اس ذات نال بنا کے رکھیے تاکہ جدوں سارے مٹی دی مٹھ پا کے آ جاون تے تنہائی قبر دی ہوئے تے دل گھبرا رہا ہوئے تے سونا آ کے آکھے انہوں کچھ نہ آکھیا جے اے میرا ہے۔ اصل کامیابی ادوں نہیں، میری گل ہے انہاں لوگاں نال۔ باقی جے کسی دا کسی نال کوئی مفاد ہے، کوئی رشتہ داری، کوئی تعلق ہے، کوئی لین دین ہے، تو وہ دا ذاتی معاملہ ہے، میرا او دے نال کوئی تعلق نہیں۔ میرا کام ہے میں جس منصب تے بیٹھا میں اس نو پورا کرنا ہے۔ او تساں اوکھے ہو کے سنو تے باویں سوکھے ہو کے سنو، میں او کر دے رہا، کیونکہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دا فرمان ہے سب تو وڈا عالم کون ہے؟ اے دسیا نبی پاک نے کہ سب تو وڈا عالم کون ہے۔ اساں تو سمجھنے ہیں نا جیڑا کوئی بہت زیادہ کوئی پی ایچ ڈیاں کیتی پھردا ہوئے وہ اساں بڑا وڈا عالم شمار کرنے ہیں۔ نبی پاک دی نظر چ وہ عالم نہیں ہوندا۔ اے میرے کول ہے کہ شرح اصول اعتقاد اہل سنت والجماعت، اے ساڈے عقیدے اتے جڑی کتاب بہت پرانی لکھی ہوئی امام لالکائی دی 400 تے غالباً 18 ہجری انہاں دا سن وفات ہے، یعنی تقریباً آج تو 1100 سال پہلے دے بندے، اے انہاں دی کتاب ہے، انہوں نے مکمل سند دے نال امام لالکائی نے حدیث لکھیے تے فرمایا وَهَذَا حَدِيثٌ حَسَنُ الْإِسْنَادِ، فرماندن جڑی میں حدیث نقل کر رہا اے حسن ہے، تے حسن اے حدیث دی ایک کیٹاگری، صحیح لی ذات ہی، صحیح لی غیر ہی، اس تو بعد پھر دوسرے نمبر تے ہوندی حسن لی ذات ہی، حسن لی غیر ہی، یہ حدیث دی کیٹاگریاں۔ آپ فرماندے نے حدیث حسن ہے جڑی میں بیان کر رہا، الفاظ کی ہیں، آپ فرماندے کہ امام الانبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم نے واضح فرما دیتا بالصلاح من الفساد عند اختلاف الناس، جدوں لوگاں وچ اختلاف ہوئے مسائل دینیہ دے اندر تے فساد پیدا ہو جاوے، امام الانبیاء نے فرمایا
فَمَن لَّمْ يَعْرِفُ الْحَقَّ وَقَعَ فِي الْبَاطِلِ، فرمایا اس وقت سب تو وڈا علم رکھن والا او بندہ اسی جیڑا حق پہچانے تے باطل دا رگڑا پٹے۔ حق پہچانے تے دلائل نال باطل دا رگڑا پٹے۔ ان سانو آدن آکھنا کچھ نہیں، حضور کی فرما رہے ہیں تے جے ممبر ہی نہیں بولنا تے تساں پہ گھراں وچ بیٹھ کے بولنا ہے۔ اصل تے حق دی گل ایتھوں ہی ہونی۔ امام الانبیاء نے فرمایا ومن عرف الباطل اجتنبہ ومن ادعیتی من تقدم، فرمایا باطل نو پہچان بھی لوے تے پھر اس تو اجتناب کرے، بچے، او دے تو دور جاوے۔ امام الانبیاء نے فرمایا ہمیشہ اے دعا منگیا کرو کہ یا اللہ سانو حق حق وکھا تے باطل باطل وکھا۔ ہن حضور علیہ السلام نے فرمایا جیڑا اس وقت حق نو لازم پکڑ لوے، فمن لازم الحق لم یضرہ قلۃ العلم عملی، فرمایا جیڑا اس دور وچ حق نو لازم پکڑ لوے مضبوطی نال، لم یضرہ قلۃ العمل، عمل دی کمی انہوں نقصان نہ دے سی۔ توجہ ہے کہ کسی ٹائم اگر وہ نماز نہیں بھی پڑھدا، روزہ کسی ٹائم نہیں بھی رکھدا، عمل دی کمی ہے نا، فرمایا لیکن وہ حق پہچاندا ہوئے، حق پہچاندا ہوئے، باطل تو دور نسدا ہوئے، جے کسی ٹائم او دے عمل وچ کوتاہی بھی ہو جاوے تے او اس بندے نو نقصان نہ دے سی، یعنی او دی آخرت خراب نہ ہو سی۔ تے میرے نبی اگے فرمایا وَمَن لَّمْ يَعْرِفِ الْحَقَّ لَمْ يَنْفَعُهُ کثرۃ العمل، حق پہچانے بھی نہ تے باطل نال جفیاں بھی پائی رکھے تے رب نے نبی فرمایا ہے پھر باویں او ساری رات سجدیاں چ پیا رہے نا تے تہجد بھی قضا نہ کرے، فرمایا اے عمل دی کثرت انہوں فائدہ نہ دے سی۔ اساں دین محدود کر دیتا ہے صرف نماز تک، ایویں نہیں، اے نہیں پتہ بھی نماز تو پڑھ دے پے ہیں پر قبول کیویں ہونی۔ ہن نبی دا فرمان ہے، میرا فتویٰ نہیں، حضور دا فتویٰ ہے کہ باطل نو گڈ مڈ کر کے رکھے، او دے نال ملنیاں رکھے تے پھر عمل کرے کثرت نال۔ میرے محبوب فرمایا عمل دی کثرت اس ایسے بندے نو فائدہ نہ دے سی، لی ان العمل عمل بلا علم لا یضر ولا ینفع، عمل دی کثرت نفع نہ دے سی تے بغیر علم دے عمل نہ نقصان دیندا ہے نہ نفع دیندا ہے۔ سمجھ آ گئی جی؟ ان سب تو بڑا حضور نے فرمایا عالم ہوئے جیڑا لوکاں دے اختلاف دے درمیان حق نو پہچانے، پھر باطل تو اجتناب بھی کرے تے باطل دا رد بھی کرے تاکہ دوویاں دا ایمان بھی محفوظ ہو۔ اے امام الانبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم نے واضح امت دی رہنمائی کر دیا، ایک گل کر چھوڑی بھی عالم انہوں سمجھیا جے جیڑا یک درگیر تے محکم گیر، ایک دا ہوئے تے پکا ہوئے۔ اچھا بول ہون میں قرآن تو اپنی گل شروع کرنا، سانو آدن سختی نہیں کرنی چاہیے، ایویں ہون سن دے جایا جے جے سختی نہیں کرنی تے پھر ہے قرآن کدھر لے جائیے، اور یہ اللہ کہہ کے نو رہا ہے آپ دے نبی نو، اپنے محبوب نو کہہ رہے،
سورت تحریم سنو، ارشاد ربانی نے فرمایا یا ایھا النبی جاہد الکفار والمنافقین واغلظ علیہم ومأواہم جہنم وبئس المصیر۔ اللہ سونے دا قرآن، حق سچ دا بیان، اس تو بعد بھی جڑا نہ منے مڑ پکا بے ایمان۔ اللہ رب العالمین فرماندا یا ایھا النبی، اے غیب دی خبراں دیون والے محبوبا، جاہد الکفار والمنافقین، کافراں تے منافقاں نال جہاد کر، وغلظ علیہم تے انہاں تے خوب سختی کر۔ لیاؤ قرآن جڑا مرضی ترجمے والا چکو، لیاؤ میرے سامنے رکھو۔ تسا کیا دیو نرمی؟ ساڈے چھوراں نو پڑھایا جاندا سکولاں وچ کوڑیاں روایتاں انگریزاں دیاں گھڑیاں، ایک مائی سی وہ کوڑا سٹ دی سی تے وہ پھر بیمار ہو گئی تے حضور پھر وہ گھر چلے گئے، چٹا کوڑے کسے کتاب وچ نہیں، پتہ نہیں کتھوں کڈ لیندا ہے۔ جیڑے صحابی نبی دے پانی وضو دا زمین تے نہ جاون دیون، او کوڑا سٹن والی نو چھڑ دیندے ہو سن۔ نبی نو رنگ کیسے پیش کیتا ہے نا، یا رحمت للعالمین دا معنی اے۔ ہن اللہ فرما رہا ہے وَغْلُظْ عَلَيْهِمْ، خوب سختی کر۔ تا کر کے میرے اعلیٰ حضرت آپ نے پھر اسے آیت دی ترجمانی تے تشریح کر دیں اپنی زبان وچ فرمایا دشمن احمد پہ شدت کیجئے۔ یہ میرے امام دا شعر ہے، فرمایا دشمن احمد پہ شدت کیجئے، جڑے کہ حضور دا دشمن نے ہم تے سختی کرو، دشمن احمد پہ سختی سے شدت کیجئے، یار غیظ میں جل جائیں بے دینوں کے دل، ملحدوں کی مروت کیجئے، غیظ میں جل جائیں بے دینوں کے دل، یا رسول اللہ کی کثرت کیجئے۔ انہاں دے دل سڑدے رون بے دینہ دے، تساں یا رسول اللہ دے نعرے کثرت نال مارو۔ اور اللہ رب العالمین نے فرمایا اے غیب دی خبراں دیون والے محبوبا، کافراں نال تے منافقاں نال جہاد کر، وَغْلُظْ عَلَيْهِمْ تے خوب سختی کر، خوب۔ اچھا اے دی تفسیر کر دیں، اور اللہ کے فرماندہ وَمَأْوَاهُمْ جَهَنَّمْ، انہاں دا ٹھکانہ جہنم۔ یہ سختی نہ کرنی ہوندی تو میرا خیال جہنم تو نرمی والی جگہ ہے، کیوں جی؟ جہنم نرمی والی جگہ نہیں؟ سانو آدن سختی، تو جے سختی اللہ نہیں کیتی تو رب جہنم کیوں بڑھائی؟ کیوں جی؟ میں ایک مولوی نو سنا، بندہ مولوی کہتا جو بندہ سے بیچارہ ہاں میں اتھوں دئی، میں نے آتا کہ تساں این جا دیو این جا دیو، میں کیا ہے حدیث ہے، انہاں کو جواب پتہ میں نے کی دینا ہے کہ تساں او حدیث ضرور پڑھنی جڑی کسی نے دکھ دے، جہالت دا اندازہ کرو تسی۔ تو میں آکے مڑو گال سچی ہے، مٹھے مٹھے بول تیرے سونے کملی والیا، کھولی جاندے منافقان دے پول کملی والیا۔ تسبیحاں پھڑن نال تے دین نہیں نہ پورا ہوندا، تے جے تسبیح پھڑن نال تے من کے سٹن نال دین پورا ہوندا تے نبی بدر تلوار لے کے نہ جاندا، تسبیح پھڑ کے مسجد وچ بیٹھ جاندا۔ تا کر کے سلطان العارفین نے فرمایا سیتے تسبیح پھری پر دل نہ پھریا، او کی لینا تسبیح پھڑ کے چلے کٹے، او کچھ حاصل نہیں
تے کی لینا چلیاں وڑ کے جاگ بنا او دودھ جمد نہ باہو باویں لال ہوون کڑ کڑ کے جاگ تو سونے پھر لونی پہنی اور اللہ تعالیٰ فرماندہ انہاں دا ٹھکانہ کی ہے کیڑے کیڑے گروپ دا میں تقریر نہیں کرتا ہوں میں سبق پڑھا ہوں اللہ دے فضل نال میں سبق پڑھاؤں تاکہ جڑے آئے نا کچھ لے کے جاؤں جب تقریر کر رہی ہے نا تو کان تے ہاتھ رکھ کے میں بھی بیٹھ جاسا نہ اگر مولوی نو پتہ ہو میں کیا دا پیا نہ عوام نو پتہ ہے کیا دا پیا صرف آواز دے تے خوش بیٹھے تے لبنی شے کوئی نہیں اس تقریر دا فائدہ کوئی نہیں ہن کیڑے کیڑے گروپ دا ٹھکانہ جہنم ہے تے سختی کینا تے کرنی ہے اچھا ہن کافر دا تے پتہ ہے اعلانیہ تے منافق کون ہے منافق لبو نا انہوں نے تو سختی کی میں کری ہے اللہ فرماندہ وَبِئْسَ الْمَصِيرُ تے جیڑا جہنم ہے نا بڑا برا ٹھکانہ ہے بہت برا ٹھکانہ اے میرے ہاتھ سے جو سونے ہو تفسیر جلالین اے دو مفسر ساڈے ہوئے نا اہل سنت دے بہت پرانے ایک دا نام ہے امام جلال الدین سیوطی رحمت اللہ تے جلال الدین سیوطی او بندہ ہے میں اپنے کسی کتاب دی گل نہیں کردا دیوبندیاں دا مولوی اشرف علی تھانوی ملفوظات دے اندر لکھدا ہے کہ جلال الدین سیوطی او بندہ ہے جے 72 واری جاگدیاں نبی دی زیارت کیتی یعنی میں صرف انی گل کر کے تینوں اس بندے دی حیثیت تیرے سامنے رکھ چھڈی ہن ایڈا وڈا مفسر اس آیت دی تفسیر کردیاں کی فرماوندا ہے یا ایہا النبی جاہد الکفار اے نبی کافروں سے جہاد کر فرماندے بالسیف والمنافقین تلوار نال بھی کر باللسان والحجہ تے زبان نال دلیلاں دے کے بھی کر زبان نال دلیلاں اے بھی جہاد اینو زبان جہاد باللسان آکھ زبان چلانی ہن فرماندن وَغْلُظْ عَلَيْهِمْ بِالْإِنْتِهَاءِ وَالْمَقْطَعِ منافقہ نال جہاد کرو زبان نال حجت نال جہاد تے انتہائی سختی فرماؤ انتہائی سختی فرماؤ سختی کرو کیوں وما واہم جہنم وبئس المصیر ہیا کیونکہ میں جو انہاں دے تے سختی کر دے انہاں دا ٹھکانہ جہنم بنا چھڑے اچھا بولو ہن سونیو زبان نال سخت ظاہری بات ہے جڑی زبان نال سختی وہ تا سخت الفاظ بولن نال ہی ہونی بولو اوے میں تے کچھ بھی نہیں آتا جی میں زیادہ بھی جذبات چاہواں تے کتا کہہ لے سا زیادہ جذبات چاہواں تے کمینہ کہہ لے سا تے قرآن تے حدیث تے اس تو ود جملے بولے سبحان اللہ ولید بن مغیرہ حضور دا گستاخ سی لیاؤ 29واں سپارہ کڈو سورت قلم اللہ سونے انہوں تھپین تے جڑی آخری رب تھپی ہے نا آگے فرمایا اتلم بعد ذالک زنیم حرام دا میرا خیال ہے حرام دا کسے نو کہنا یہ تا پیار ہو سی کیوں جی یہ ہن جڑا مینوں اخلاق سکھاوے نا او مہربانی کرے پہلے قرآن نو سکھاوے قرآن تو ایڈا سخت پہ بولنا ہے تے بولدا کہ دے پارو پہ ہے نبی دے گستاخ پہ خلاف بولو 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 اللہ پہ بولدا ہے نبی دے گستاخ دے خلاف تے بولدا سخت پہ ہے تے موڑ مینوں ایمان نال دسو نبی دے گستاخ دے خلاف سخت تو سخت جملہ استعمال کرنا اے تے سنت الہیہ ہے ہون دسو بھی قرآن مسیح تے پڑھنا ہے یا نہیں
ممبر تے پڑھنا ہے یا نہیں؟ تے پھر ہون میں دسو جڑے آدھن ممبر تے بہ کے انج دیاں گلاں نہیں ہوندیاں تے پھر کتھے پھٹے تے کریے جا کے؟ اے میں صرف انہاں لوکاں نو سمجھا رہا جنہاں نو علم نہیں، باقی جنہاں مننا نہیں انہاں دے نال اپنی گل ہی نہیں۔ اچھا بول۔ ہن سونیو دوسری قرآن دی آیت سورۃ انعام آیت نمبر 68 ہے۔ اللہ رب العالمین نے فرمایا کہ جڑے ظالم لوگ ہیں نا، ظالم انہاں دے نال اگر تسی بول کے گئے ہو بے تے تانوں ہن یاد آ گیا بھی یہ ظالم ہے تے اللہ فرماندا فوراً اٹھ جاؤ۔ ہر محفل جانا بھی جائز نہیں، ہر کسی دی سننی بھی جائز۔ اللہ رب العالمین فرماندا وَإِذَا رَأَيْتَ الَّذِينَ يَخُوضُونَ فِي آيَاتِنَا فَأَعْرِضْ عَنْهُمْ حَتَّى يَخُوضُوا فِي حَدِيثٍ غَيْرِهِ وَإِمَّا يُنْسِيَنَّكَ الشَّيْطَانُ فَلَا تَقْعُدْ بَعْدَ الذِّكْرَى مَعَ الْقَوْمِ الظَّالِمِينَ۔ رب کائنات فرماندا ہے سنن والیو، اے سنن والیو جدو تساں ویکھو انہاں لوکاں نو، کنہاں لوکاں نو؟ فرمایا جڑے میری آیاتاں دے وچ مذاق تے ٹھٹھا کر دین، میری آیاتاں وچ مذاق تے ٹھٹھا کر دین کی مطلب من مانی تفسیراں کر لینیاں، من مانی جو دل رکھنا اسے پاسے قرآن نو ڈھال لینا۔ جڑے انج میری آیاتاں نال ٹھٹھا تے مذاق کردے نے او ظالم لوگ شیطان دے رستے تے پہ چل دے نے، انہاں نو شیطان نے بھلا دیتا ہے۔ وَإِمَّا يُنْسِيَنَّكَ الشَّيْطَانُ، انہاں نو شیطان نے بھلا دیتا ہے۔ فَلَا تَقْعُدْ بَعْدَ الذِّكْرَى مَعَ الْقَوْمِ الظَّالِمِينَ، تے تانوں یاد آوے انہاں ظالماں کول نہ بیٹھو جڑے کی کر دین آیاتاں دے وچ ٹھٹھا کر دین، مذاق کر دین، قرآن نو میرے اپنی مرضی نال ڈھال دین۔ میں نے ایک بندہ اگلے دن رسالہ دے گیا نظریہ امامت، آیا تے سی پچھوں اکھے قاری صاحب جڑی کتاب لکھی ہے ساری سونی لکھی ہے پر ایک وچ غلطی ہے۔ وہ بندہ جڑا سی وہ نال لے سننی سے ہو سکیا جیڑی غلطی ہے جائیں کیتی ہے او دے منہ تے دس، ایویں نہیں غلطی ہے اگر میری غلطی ہے تو بسم اللہ آؤ۔ او آیا ہے میں اللہ دے فضل نال متھے تے وٹ بھی نہیں پایا، انہوں بٹھایا بھی ہے، چائے بھی پلائی، پھر میں کہا جی گل شروع کرو۔ انہیں گل کی تھی، انہیں کہا جی تیرے رنگے مولوی دی سانو بڑی لوڑ ہے۔ وہ جڑی غلطی لے کے آیا سی وہ لوکا بول گئی میں غلطی کیڑی کڈنی، او نال والا مارے ہو جب جڑی اتھے کیتی ایتھے کر، انہیں کہا چپ کر گل ہی کوئی نہیں۔ او پھر میں جاندا نا ایک رسالہ دے گیا ہے، آدھا جی میں کوئی تنقید واسطے نہیں صرف سانو دے کے چلے ہیں بھی تسی اے دے اوتے ریسرچ کرو، پڑھے لکھے بندے ہو انہوں ویکھو۔ میں پھر ویکھیا تے میں جی صرف 2 صفحے کھولن تو ان میں اندر رکھ چھڑے ہیں او جنیاں آیاتاں ہیں سن نا کافراں دے اوتے او ساریاں مسلماناں امامت لگیں، انہوں آدن ٹھٹھا دین نو اپنے مطابق قرآن نو ڈھال لینا۔ اور اقبال آکھے سے نا خود بدلتے نہیں قرآن بدل دیتے ہیں، آپ نہیں بدلیا تو قرآن نو بدل۔ میں انشاءاللہ میں مکمل دا آپریشن کر رہے ہیں تیار اس رسالے دا، میں نے جو دعوت دیتی ہے ریسرچ دی میں ریسرچ دے کر رہے ہیں، میں تمام تفسیراں ویکھ رہے ہیں، میں لکھ بھی رہے ہیں تو انشاءاللہ میں مکمل وہ رسالہ اگے رکھ کے دا پوسٹ مارٹم کراں گا تو پھر آکھاں گا بھی ہون جے تیرے کسے وچ ہمت ہے تو میرے جواب دا جواب لے۔ گل دلائل دی دنیا ہے،
تو اللہ فرماندا جڑے میری آیاتاں دا ٹھٹھا اور مذاق بناوندے نے فلا تقعد بعد الذکر مع القوم الظالمین، اناندے کول یاد آون تو بعد نہ بیٹھو، اے ظالم ہیں۔ اے کون ہیں؟ اس آیت دی تفسیر میرے ہاتھ چ تفسیرات احمدیہ ملا جیون رحمت اللہ علیہ دی، او فرماندن اس جڑی آیت ظالم کون کون ہیں، فرمایا اس تو مراد بدعتی کافر فاسق ساریاں نال بانا اس آیت دے مطابق جائز نہیں۔ اچھا بولو، مینوں آدھے نو دن سلام نہیں لیندا، او نہیں کردا، میں آئے کدھر لے جاواں؟ تساں اپنا کرو، مینوں اپنا کرن دیو، اعتراض نہ کرو۔ جے کوئی ایک اعتراض کر سی نا تے اللہ دے فضل نال ساڈے کول دلائل دے انبار ہیں، سودا تھوک دا ہے۔ اے کوئی نہیں بھی میں اتھے پڑھی سی گل تے اتھے پڑھی سی تے اتھے پڑھی، ایداں دی گل آپا کدی نہیں کری، آپا جتھے پڑھی دی کڈ کے اگے رکھ دے۔ ہن قرآن دیاں کنیاں آیتاں ہو گئیاں، پہلی وچ کی سی انہاں دے اُتے تے امام جلال الدین سیوطی کی لکھیا ہے کہ دے نال کرنی؟ کافراں نال کرنی، تے کرنی کہ دے نال؟ تلوار نال تے زبان نال۔ تے لے ہن زبان سونیا سنے، میری تو کچھ بھی نہیں، میری زبان تو کچھ بھی نہیں، میں زبان بھی سناواں تے صدیق اکبر دی سناواں، اچھا بولو، زبان بھی سناواں تے صدیق اکبر دی سناواں تے سناواں بھی بخاری وچوں۔ جیڑا مولوی مینوں آدھا سخت بولدا ہے، ممبر پر بیٹھ کر گالی دینا جائز ہے، میں اس کو کہتا ہوں بخاری کو اپنی الماری سے نکال دے، کیونکہ میں تے اجے کچھ بھی نہیں آکھیا، ابو بکر تے بڑا کچھ آکھ گیا ہے، تے جے تینوں کسے پڑھ کے سنائی نہیں، اے تے میرا قصور ہے۔ پیٹ اپنے مولوی نو جے نے دسیا نہیں، میرے تے اعتراض نہ کر۔ لے سونیو، صدیق اکبر صفحہ نمبر 500 بخاری شریف، عروہ بن مسعود ثقفی حدیبیہ دے مقام تے کافراں دا بن کے آیا ہے سفیر۔ جدو سفیر بن کے آیا تے آ کے نبی پاک نال گل کرن لگا، تے گل کردیاں نا جی میں بندہ گل پہ کردو ہوئے تے اینج اگلے بندے لینج ہاتھ کر دینا، ہاتھ اینج کل کردے کرن لگا، ہاتھ تے مگر حضور دے کھلوتے سی مغیرہ بن شعبہ رضی اللہ تعالیٰ عنہ، انہاں تلوار پٹھی کر کے ماری ہاتھ تے، فرمایا ہاتھ پیچھے کر، تینوں پتہ نہیں اگوں کون بیٹھا ہے، ہاتھ پیچھے کر جے ہن تیرا ہاتھ تھا گیا تے بڑھیا واپس جاسی۔ اے محمد دے صحابہ دا بند، انہیں گال کردیاں حضور نو کہہ دیتا بھی اے نبی، جنہ دن سر تے تساں اپنی قوم نہ لڑن لگے ہو، نہ کہ نہ لڑن لگا صحابہ دا، اے تانوں چھڑ کے نس جسے، اے چھڑ کے، جدو اے گل انہیں کیتی نا تانوں چھڑ کے نس جسے، او دو صدیق بولیا۔ حضرت سیدنا صدیق اکبر نے فرمایا فقال له ابو بکر امسس بذر اللات، مولوی جی ترجمہ تے کرو، مولوی جی ترجمہ تے کرو، امسس بذر اللات، یہ جدو کافر بت بناؤندے نا مردہ بناون یا بندے دا، او سارا سسٹم لاؤندے بندے آلا بھی تے عورت آلا بھی مکمل بت بنے ویکھیا جی، بلکہ ہن تو تانوں انڈیا ویکھن دی لوڑ ہی کوئی نہیں، تواڈے پاکستانی بنا چھڈے، او ٹوٹل سسٹم بناوندے تے صدیق اکبر کی فرمایا اوم سس چوم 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 جا کے کی چوم بذر اللات، جڑا تواڈا بت ہے نا لات، او دی شرمگاہ چوم، او دی، ہن میں دا پنجابی ترجمہ نہیں کردا، تسی ایڈے بھی کملے کوئی نہیں، ہن ایمان نال دس ہوئے کسے نو اے آکھنا بھی فلانے دی جا کے شرمگاہ چوم،
مینوں اخلاق سمجھاون تو پہلے صدیق نو سمجھا. تینوں پتہ نہیں اخلاق کس کا نام ہے؟ اگر تیری ذات کو کوئی برا کہے تو محمدی اخلاق یہ ہے معاف کر دے. اگر بات رسول کی عزت پہ آ جائے، صحابہ کی عزت پہ آ جائے، اہل بیت کی عزت پہ آ جائے، اس وقت مومن کا سب سے بڑا اخلاق یہ ہے یا اگلے کی جان لے لیتا ہے یا اپنی جان دے دیتا ہے. یہ بخاری ہے. یہ انہیں کیا کہ صحابہ بزدل ہیں، انہیں نس جانا ہے. صحابہ تو کی سو تنقید تے صحابہ دا سردار بول پیا. اخیر او عروا اٹھا شیعہ مذہب دی منتہا الاعمال شیخ عباس کمی دی اٹھا حیات القلوب ملا باقر مجلسی دی اے واقعہ انہاں دیاں کتاباں وچ بھی ہے. او عروا جا کے کافراں نو کہن لگا خبردار تساں محمد نال نہیں لڑ سکدے. انہاں کہا کیوں؟ انہاں کہا میں ویکھیا ہے بڑے بڑے بادشاہ ویکھے نے، کسے بادشاہ دا درباری اپنے بادشاہ دا انج ادب کوئی نہیں کردا جویں محمد دے یار اپنے نبی دا کردے نے. او وضو کرے کوئی صحابی پانی او دے ہتھاں نال لگا بھج کے اپنے ہتھاں تے لے کے چہرے تے مل لیندا ہے. انہیں آکھیا جڑے غلام اپنے آقا دے وضو دا پانی زمین تے نہیں جاون دیندے کدی محمد دا خون زمین تے نہیں ڈگن دین گے. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری. بخاری بھی ہو گئی، قرآن بھی ہو گیا، بخاری بھی. اگے آؤ جی سنن ابی داؤد. قرآن تو بعد میں سیاست تے آیا. یہ سنن ابی داؤد ہے، بیروت لبنان کی چھپی عربی میں، صفحہ نمبر 732، باب کتاب السنہ، باب کتاب السنہ، باب فی الخلفاء، خلیفیاں دا بیان تے حدیث دا نمبر 4646. اچھا بولو ملا جی غور کرو، کھولنا تیرے دماغ دی نالی. اچھا بولو. حضرت سیدنا سفینہ رضی اللہ تعالیٰ عنہ. کون سفینہ؟ جڑا ایک جنگل وچ قافلے تو بچھڑ گیا سی، سامنے شیر آ گیا. حضرت سفینہ نے شیر وال مخاطب ہو کے فرمایا خبردار میرے نیڑے نامی میں نبی دا غلام. آکھیا شیر سفینہ تائیں او سن راہی راہ جاندے جڑے غلام رسول اللہ دے اسی غلام انہاں دے. حضرت سفینہ دے قدماں نو شیر چٹن لگ گیا تے انج اشارہ کر کے آدا نبی دے غلام میری کنڈ تے بے میں آپ جنگلوں باہر چھڈ آونا واں. او حضرت سفینہ بیٹھے سن. ابو سعید نامی بندے نے آکھیا اے نبی دے غلام صحابی آؤ میں بنی مروان دے کچھ لوگاں تو گزریا. او آپس وچ بیٹھے گلاں پہ کردے سن، آندے سن حضرت علی خلیفہ نہیں، اساں انہاں نو خلیفہ راشد نہیں مندے، او ہدایت والے خلیفے میں شامل نہیں، یعنی مولا علی دی خلافت تے اعتراض پہ کردے سن. ہن نبی دا صحابی دلیل نہیں دیتی. حق تے سی نا دلیلاں دیندے، ایویں نہیں حق تے سی دلیلاں دیندے بھی اے دلیل خلافت دی اے دلیل نہیں دیتی.
جملہ کی بولیا؟ حضرت سفینہ نے فرمایا قذبت استاہو بنی زرقا، فرماندے نے او کوڑے، اے او کوڑے جڑا انہاں دے منہ وچوں نہیں پچھوں نکلیا ہے۔ کتھوں؟ یار مہربانی کرو بخاری ابو داؤد جو حدیث تے کڈ دے، یہ دا پنجابی ترجمہ کرو، نہیں یہ نہ کرے۔ ہن نبی دے صحابی نے حضرت علی دی خلافت دا انکار کرن والیاں نو ایڈی وڈی گل کر دتی تے جڑا سارے صحابہ دا منکر ہوے، جے چشتی بول پوے تے مڑ میں نہیں، میں تے صحابہ دی سنت ادا پیا کرنا وا۔ سبحان اللہ، بے شک بے شک، سبحان اللہ۔ کیوں جی آئی سمجھ کے اگلی بھی گئی؟ اے ہوگی ابو داؤد، ادھر صدیق اکبر دا جواب، ادھر حضرت سفینہ دا جواب، ادھر قرآن دا حکم، بولو ادھروں قرآن دا حکم۔ ہن اگلی سونے نبی دی گل۔ حضور بیٹھے سن، ایک شخص آ گیا، کہنے لگدا جی میرا زنا کرن نو دل کردا، رسالت دی بارگاہ رسالت ہے، امام الانبیاء خود تشریف فرمائے، ایڈی ننگی گل بھرے مجمع چ، پھر رسول دے سامنے کردہ پہ ہے، تے کرن والا بھی مومن سی نا، انہوں جو شیطان ولیٹا ماریا تے حضور دی بارگاہ وچ آ گیا تاکہ کوئی حل لبے، اس تو چونڈ چھوٹے جڑا شیطانی وسوسہ ہے، انہیں آکے حضور میرا زنا کرن نو دل کردا ہے، اور نہیں پاک کو دلیل نہیں دیتی، لا تقربوا الزنا، اللہ فرماندہ زنا دے قریب نہ جاؤ، نہیں، حضور نے پھر ان دے مطابق انہوں جواب دیتا، فرمایا اے زنا اپنی ماں نال کریں گا؟ رحمت للعالمین ہے، جس کے در سے اخلاق کے چشمے پھوٹتے ہیں، نبی او دی زبان ہے چونوں جواب دے رہے ہیں، فرمایا ماں نال کریں گا، بہن نال کریں گا؟ آدھا نہیں حضور کوئی مسلمان اس گل نو پسند نہیں کرتا، پھر میرے نبی فرمایا جے نال تو کر سی وہ بھی کسی دی ماں یا بہن ہو سی۔ لو جی انہیں آکھا جی شیطانی وسوسہ دور ہو۔ ہن ایتھوں کی پتہ چلیا، جویں دی کوئی گل کرے بولو اوویں دا ہی، اور فرقہ واریت ہم نہیں پھیلاتے، ہمیں فرقہ واریت کرنے کی ضرورت نہیں ہے، کیوں؟ ساڈا مذہب صحابہ تو چلے آ رہے ہیں، فرقہ واریت ہم نہیں پھیلاتے، فرقہ واریت وہ نہ پھیلائیے جڑے کوئی 100 سال پہلے جمے ہیں، کوئی 50 سال پہلے جمے ہیں، کوئی جا کے نبی دے دور تو کوئی 200 سال بعد جمے ہیں، کوئی 100 سال بعد جمے ہیں، فرقہ واریت پھیلائیے انہاں۔ اساں جدوں بولے ہیں اپنے مذہب، عقیدے اور ایمان دے دفاع وچ بولے ہیں، حملہ آور فرقہ واریت کا پروا ہوتا ہے، حملہ کرنے والا فرقہ پسند ہوتا ہے، آگے سے دفاع کرنے والا وہ فرقہ واریت نہیں کرتا، وہ تو اپنا دفاع کر رہا ہے۔ توجہ ہے؟ نہ تم صدمے ہمیں دیتے، نہ ہم فریاد یوں کرتے، نہ کھلتے راز سر بستہ، نہ یوں رسوائیاں ہوتی۔ فرقہ واریت وہ کر رہے ہیں جو کہتے ہیں ختم حرام ہے، فرقہ واریت وہ کر رہے ہیں جو کہتے ہیں امام کسی کام کے نہیں، فرقہ واریت وہ کر رہے ہیں جو کہتے ہیں نبی کچھ نہیں دے سکتا، فرقہ واریت وہ کر رہے ہیں جو صحابہ پر اعتراض کرتے ہیں، عظمت رسالت، عظمت صحابہ اور اہل بیت کا دفاع کرنے والا فرقہ واریت نہیں کرتا، وہ اپنی غلامی کا حق ادا کرتا ہے۔
नारे तकबीर, नारे रिसालत, नारे तहकीक, नारे हैदरी, अल्लाह मोहम्मद चार यार हाजी ख्वाजा कुतुब फरीद। ਇਹ ਜਿੱਥੇ ਆਪਣਾ ਉਦੋਂ ਬਿਆਨ ਹੋਇਆ ਕੀ ਨਾ ਉਹਦਾ ਬਸਤੀ ਦਾ ਸ਼ੇਖਾਂ ਉੱਥੇ ਕਿਉਂ ਨਾ ਮੈਨੂੰ ਸੱਦਿਆ ਸੀ ਉੱਥੇ ਕੋ ਬਹਾਵਲਪੁਰ ਦਾ ਖੰਜ਼ੀਰ ਪੀਰ ਹੈ اس بے ایمان نے صحابہ کرام دے خلاف شکوک و شبہات پھیلائے سنی امام تنگ ہوئی انہاں پھر میرے تو لیا ٹائم ہن فرقہ وریت وہ کر گیا سی میں تو دفاع چ گیا سا پھر اگلی کہانی کی چلی جدو میں اتھے پہنچیا وہ جڑے مینوں سدن والے سن انہاں دے ساہ سکے میں آکھا تانوں کی ہویا کہ جی وہ پیر تے آیا بیٹھا انہیں آکھا میں مناظرہ کرنا ہے میں آکھا بندے طرح بنو کھلا ساہ لو یہ چشتی بیٹھا ہے ایک گاجرہ والا مولوی نہیں بیٹھا میں آکھا وہ آدھا مناظرہ جے وہ محفل دے تمبوان دے نیڑے بھی آ جاوے میرا ناک وڈ لمی وہ گل ہوئی اللہ دے فضل نال چشتی یا کتاباں جوڑیاں وہ سوٹے شاہ سی میں آگیا میں تو ایک کتاب اگو رکھساں تے آکساں عبارت پڑھ تے ایتھے ہی ہو جے بندے بھی پہن جدو کتاب اگو رکھو نہ پڑھ تے آدھن مینوں آوندی نہیں کشتی تے اتھے ہی ڈوب دے سائیں مناظرے تے دور ان سونا اب ایک امریکہ کا خنزیر ہے وہ نیٹ پر بیٹھ کر کہتا ہے سنیوں میں کوئی مرد ہے تو میرے سامنے آئے اور ابو بکر کا ایمان ثابت کرے میں بڑے عرصے دا انہوں ویکھ رہا سا اللہ دے فضل نال مینوں اج 5 دن ہو گئے او دے چیلنج نو قبول کیتے ہاں 5 دناں وچ او دا جواب نہیں آیا تے آنا بھی نہیں کیونکہ اپنے گھر بہ کے بولنا سوکھا ہے اور جڑا مرزا ہے نا مرزا انجینئر وہ ایک شعر پڑھتا کمرے چ بہ کے اے مسلمان کر لے تو اس پہ غور کتابوں کا خدا اور ہے بابوں کا خدا اور میں کہا پتر انج نہیں اے مرزے کر لے تو اس پہ غور کمرے کا جہاں اور ہے مناظرے کا جہاں اور کلے بہ کے بولنا ہو رے جدو پلوان دا ہاتھ چھت آنا ہے نا پتہ تے ادو لگنا کنے پانی چ ایسا کدے لکے بھی نہیں ایتھوں مسئلہ کریدا ہے اوتھے بیٹھے ہونے نہ گن مین نہ چھری نہ سوٹا کچھ ہے تے میرا جہان بھی سارا مخالف اپنے بھی مخالف ہیں کئیاں پیراں نو میرا نام لو آدھے نہ سدو انہوں نہ سدو کیا ہوں کہ وہ ساڑی ٹی سی نہیں کرتا نعت خان میرے خلاف پیر 2 نمبر میرے خلاف اے ہن اپنے وچ گنی دین اچھا اے بھی خلاف ہوئے تو دوویں تو میں پھر ویسے سیکنا انہاں دے میرے ویسے خلاف ہونا ہن جدو سارا جہان مخالف ہوئے تے بندہ پھر بھی ٹریا وتے تے حق بول لے تے مڑ اللہ دا فضل ہی کیوں جی اتنے تک کسی دا ایک دشمن ہوئے وہ راتی بندے نال لے کے نکلدا ہے تے مینوں تے پتہ ہی نہیں ہوندا میں جدو جاندا پیا واپس صحیح آنا بھی ہے کہ نہیں لیکن اس جان نو کرنا کی ہے بچائی حضور واسطے جے نبی دے نا تو کو گولی مار دے تے اس تو وڈی کیڑی گل ہے لیکن ایک ہے لڑن والے تے گولی مارن والے وہ اس گل دا ثبوت دیندن بھی میاں اساں اے کر سکنے علم کوئی نہیں اچھا بولو علم اینے سال ہو گئے 4 سال تو میں نے تواڈے پنڈ چ بھی ہو گئے میں کدی تانوں آکھیا بکی پہ جاؤ کدی آکھیا کیوں نہیں آکھیا کہ وہ سانو بکھی پین دی لوڑ ہی نہیں ساڈی گل ہی گولی تو ود دے اچھا بولو ساڈی گل ہی گولی تو ود دے اے گلاں ہی ہوئیاں تے باجڑاں پئیاں اور میں کو پھیر ماریا سے کسی نے تو کمرے کا جہاں اور ہے مناظرے کا جہاں میں پھر اس نو جڑا چیلنج کیتا میں کہا اینج نہیں تیرا چیلنج میں نو قبول ہے میں لائیو تیرے نال گفتگو کراں گا موضوع اپنی مرضی دا رکھیں وقت بھی طے ہو سی
4 گھنٹے کرنی ہے 5 کرنی ہے 3 کرنی ہے پھر دوواں دی گفتگو دا وقت بھی طے ہو سی 10 منٹ تو بولیں گا 10 منٹ میں بولوں پھر جڑا چینل ہونا ہے وہ تیرا یا میرا نہیں ہونا تیسرے بندے دا ہونا ہے جڑا غیر جانبدار ہوئے تاکہ اے نہیں بھی اپنے چینل تیرے تے میں آواں جدو تو ہرن لگے میری کال کٹ کے پرہ مارے میں نو کتے وڈیا میں تیرے گھر آگ لڑا ایڈا مرد ہے تے بلوں باہر نکل جے تینو اینا مان ہے لیکن او دی شرارت ہے ہن ایمان نال دسو جڑا دا ابو بکر دا ایمان ثابت کرو مینوں قسم خدا دی جے ابو بکر مسلمان نہیں تے کائنات وچ کوئی بھی نہیں بے شک بے شک دلیل دیواں دلیل اللہ فرماندا انما یرید اللہ لیذھب عنکم الرجس اے میرے نبی دے گھر والےو اللہ تے اے چاہندا ہے تواڈے نیڑے پلیتی آوے ہی نہ پلیتی تے اہل بیت دا سردار سب تو بڑا پہلے کون ہے خود نبی اچھا بول خود نبی تے میرے نبی دی شان ہے بھی جڑی کالی مکھی ہے نا ساری زندگی اے حضور دے جسم تے نہیں بیٹھی کیوں اے پلیت تے محمد پاک ہے پلیت پاک دے نیڑے آ نہیں سکتی ہن سنے اللہ فرماندا انما المشرکون نجس مشرک نجس تے پلیت جے ابو بکر پلیت کافر ہوندا تے او دی قبر محمد دے روزے وچ نہ ہوندی کیا بات کیا بات اجے ابو بکر دا ایمان لبدا پھرنا ہے آج کل تو انو عام بندے حدیث سناؤں گے وہ جڑا میں کہتے ہیں خواہشات نفسانی دے پیچھے چل دیں عام بندے حدیث سناؤں گے کہ حضور نے فرمایا میری قبر نو عید نہ بنا لیا جی او مطلب کڈن گے اتھے میلہ نہ لایا جی فلانا نہ کرے جی او نہ کرے جی او نہ کرے جی آج میں مطلب سمجھا ماں سانو کو بیلی کدی ملے نا بڑے دنوں بعد ملے اسی آنے یار عید دا چند ہو گئے عید دے چند طرح نظر آیا ہے ملا علی کاری فرماؤں دے نبی دا مانا ہے وے میری قبر نو عید نہ بنایا جے کی مطلب کدی کدی نہ آیا جے فرمایا جدوں بھی میرے روزے تے آؤ گے منظار قبری وجبت لہو شفاعتی جڑا جدوں بھی میری قبر دی زیارت کرے گا محمد دے دی شفاعت واجب ہو گئی ہے میں آپ جنت لے کے جاواں گا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ غوثیہ علماء حق اہل سنت اللہ جی سونے ہو دلائل تا بڑے اللہ دے فضل نال میں تقریر اس سے تے کرا تے 4 گھنٹے کر سکتے ہن تے سپیکر بھی کارڈ نہیں کڈدے اسی بڈھے ہو گئے سپیکر اجے سڑ جاندے دعا کرو اللہ سونا عمل دی توفیق عطا